بے حد نے عجب کام کیا، حد کر دی۔ بلھے شاہ دی نگری شہر قصور وچ 29ویں بلھے شاہ کانفرنس ہوئی، جیہدے وچ اچیچی رلت کردیاں مدثر اقبال بٹ توں اڈ نبیلہ رحمان، چوہدری منظور، خادم کھوکھر، عصمت اللہ زاہد، پروین ملک، سعد رفیق شیخ، اقبال منجھ، سید نصیر شاہ تے شکیل گیلانی نے آکھیا کہ اج دے معاشرے وچ بلھے شاہ دے کلام دی اہمیت ہور ودھ جاندی اے، جد ہر بندہ محبت دی تھاویں نفرت دیاں راہواں ٹریا جاندا اے۔ کیا بلھے شاہ نوں باقی زباناں نہیں آندیاں سن؟ عربی، فارسی، جتھے اوس ویلے شاعری ہوندی سی، پر اوہناں پنجابی چ شاعری کیوں کیتی؟ اس لئی کہ اوہ لوکائی دی گل کر رہے سن تے لوکائی دی زبان چ، لوکائی دی بولی چ گل کیتی، کیونکہ اوہ اوہناں نال گل کر رہے سن۔ اوس ویلے دے جیہڑے پرشین بولن والے یا فارسی بولن والے یا عربی چ جیہڑے زیادہ پڑھے لکھے سن، اوہناں نال گل اوہ کر ہی نہیں رہے سن۔ تے جدوں لوکائی دی گل تسی کرو گے تے اوس لوکائی دی بولی چ، اوس دی زبان چ گل کرو گے۔ مبارکباد دیاں گا مجلس بلھے شاہ نوں 29ویں شاندار بلھے شاہ کانفرنس کران تے۔ لکھ لکھ ودھائیاں اور ایہہ توقع کرنے آں کہ اسے طرح سانوں ایتھے اکٹھے کردے رہن گے اور بابے دے دربار تے حاضری دیندے رہواں گے۔ کیا ایہہ تصور کیتا جا سکدا اے کہ بابے بلھے شاہ نوں اک پاسے اسی ولی اللہ منیے، اک پاسے دانشور منیے، اک پاسے معاشرے دا اپنا طبیب منیے، تے اک پاسے اوہنوں اسی رنگیلے کپڑے پوا کے، پیراں چ گھنگرو بنھا کے، گلیاں چ نچدا ٹپدا تے طوائفاں دے کوٹھے تے جاندا وکھا دئیے؟ کیا ایہہ کسے ولی اللہ دا حلیہ اے، کسے بہروپیے دا حلیہ اے؟ ایہدے تے تحقیق ہونی چاہیدی اے جی۔ جنی دیر تک بابے تے پوری تحقیق نہیں ہوندی، ایہو جیہے لوکاں دا راہ روکو، ورنہ معاشرے چ ساڈے صوفیاں نوں بدنام بہت ہی پہلے لوکاں کر چھڈیا۔ بلھے شاہ کول کیا ساڈے اج دے مسائل دا کوئی حل ہیگا اے، یا بلھے شاہ دی اہمیت جیہڑی اے اوہ صرف تاریخی اے کہ اج توں 200، 300 سال پہلے اوہ پیدا ہوئے، اوہناں نے کلام لکھیا، اوہ اک ولی سن اور چلے گئے، واپس چلے گئے، اج اسی اوہناں کول برکت حاصل کرنے آں، یا ایہہ کہ اوہ کوئی ایسیاں گلاں وی کہہ گئے کہ اور ایسے انداز وچ کہہ گئے کہ جو اج ساڈی زندگی چ کم آ سکدیاں نیں۔ میرا خیال اے وے کہ اوہناں کول بہت کجھ ایسیاں گلاں نیں کہ جو ساڈے اج دے عالمی سطح تے جو ساڈے مسائل نیں انساناں دے، تہذیب و تمدن دے، ہسٹری دے، اوہ اوہناں مسائل نوں حل کر سکدیاں نیں۔ کانفرنس وچ گل بات کردیاں ایہہ وی آکھیا گیا کہ پنجابی زبان تصوف نال جڑی ہوئی اے تے تصوف ساڈے معاشرے دے ہر مرض دا دارو اے۔ اوہناں دے کلام وچوں کوئی وی دیکھ لو چیز، اک الف پڑھو چھٹکارا ہے، اک الفوں دو تن چار ہوئے، پھر لکھ کروڑ ہزار ہوئے، پھر اوتھوں بعد شمار ہوئے، ہک الف دا نکتہ نیارا ہے۔ بلھے شاہ آفاقی شاعر ہے، اوہ ایسے وجہ کر کے ہے کہ اوہ ہر دور دا شاعر ہے۔ اوہ اج دا وی ہے، اوہ آن والیاں نسلاں دا وی ہے۔ پر گل کی ہے جیہڑی ہر واری نویں لگدی ہے؟ نظامت دے فرائض انجم شریف ہوراں انجام دتے۔ بلھے شاہ کانفرنس وچ سائیں ظہور نے وی رلت کیتی تے بابے ہوراں دا کلام سنا کے محبتاں وصولیاں۔ اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ سائیاں، حق بس کریو یار، علم بس کریو یار۔ اللہ سائیاں، اللہ سائیاں، اکو الف تیرے درکار، اک الف تیرے درکار، حق بس کریو یار، علم بس کریو یار۔ اللہ سائیاں، اللہ سائیاں۔ اللہ۔ سائیاں۔ او پڑھ پڑھ او شیخ مشیخ سداویں، پڑھ پڑھ او شیخ مشیخ سداویں، جھوٹے او مسئلے گھروں توں بناویں، بے علماں نوں لٹ لٹ کھاویں، تینوں کیتا علم خوار۔ حق۔ بس کریو یار، علموں بس کریو یار۔ اللہ سائیاں، اللہ سائیاں۔ اک الف تیرے درکار، اک الف تیرے درکار۔ حق۔ بس کریو یار، علموں بس کریو یار۔ اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ۔ او پڑھ پڑھ ملاں ہوئے نیں قاضی، ہائے پڑھ پڑھ او ملاں ہوئے نیں قاضی، پر اللہ او علم باجھوں اے راضی، لگی او حرص دنوں دن تازی، تینوں کیتا حرص خوار۔ حق۔ بس کریو یار، علموں بس کریو یار۔ اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ سائیاں۔ اکو الف تیرے درکار، اک الف تیرے درکار۔ حق۔ بس کریو یار، علموں بس کریو یار۔ اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ۔ او جامع او سبق عشق دا۔ پر جاویں سبق عشق دا پڑھیا دریا اے، وحدت وچ وڑیا گھمن او گھیری دے وچ اڑیا شاہ عنایت نے لایا پار۔ حق، بس کرے او یار۔